میرے نبی کو ایک صحابی آیا رنگ دا کاڑا ہے تے کپڑے بھی پھٹے جے پائے نے تے کوئی نہیں روٹی سونے میں بیاہ کرانا ہے سونے میں شادی کروانی فرمایا بیاہ کرانا ہے جی اللہ دے نبی بیاہ فرمایا فلانا باغ جڑا اتھے چلا جا گھر دے اتھے باغ دے وچ انہاں دا گھر ہے انہوں نے جا کے آکھو میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجیا اپنی بیٹی دا رشتہ دے دیو اج مینوں میرا سکا باپ بھی کہے نا جا پتر فلانے گھر جا تو انہوں نے جا کے کہا میرے ابے نے کیا رشتہ دے دو میں جانا مینوں پتہ ہے مینوں پتہ پینیاں بڑیاں میرا سکا باپ بھی مینوں کہے تے میں نہیں جانا واہ صحابیو تواڈے امام تو صدقے جاواں چپ کر کے ٹر پیا ایک جملہ نہیں بولیا مسند احمد چندر آندا ہے میرے نبی دا یار ٹریا گیا ہے دروازہ کھٹکھٹا اللہ اللہ اندروں آواز آئی کون آخے جی مینوں نبی پاک نے بھیجیا کہ میں آئے ہو آخے آیا اس واسطے اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو انہیں آکھیا چودرانی چودھری کرے نہیں سی انہیں احمد رہا ویکھاں تے سی بھی جوان کیڑا ہے انہیں نظر ماری تے ماڑا جا سکا جا تے رنگ کالا کپڑے پھٹے ہوئے پریشان ہو گئی چودرانی سوچن لگ پی کنی دیر دا بیٹھ کے سوچ دی رہی اللہ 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 پھر سوچا شاید مینوں غلط فہمی دوبارہ پوچھ لینے ہوں دوبارہ پوچھا کہ میں آئے ہوں انہیں آکھا تو پہلے دسیا نبی پاک نے کلا دیتا اپنی بیٹی دا نکاح میرے نال کر دیو اللہ تھوڑی دیر چودھری صاحب بھی آ گئے انہیں آکھا جوانا کمیں کھڑے انہیں آکھا جندروں پوچھ لو کمیں کھڑا ہوں کرے گیا انہیں جا کے پوچھا ہاں کر مارے بندہ کی کہندہ ہے انہیں آکھا ہے اپنی بیٹی دا رشتہ پیا منگ دائیں اے تے مانے او دا جڑا چلا گیا ہے انہیں مان وے خونا دا جنہ دے کار ٹر گیا ہے دو میں بیگن میاں بیوی تی آپ سندر گلہ پہ کر دینے جو جڑی بچی ہے ایک وری ایج لگی ہے تے پھر انج گزری ہے اللہ کو اکبر تے پوچھ دی اماں خیر ہو بے کی گل لے کس مشورے تے کڑے روڑے تے کیوں پریشان ہو اللہ اکبر اللہ تے کو کہندی ماں بیٹا اے جڑا بندہ باہر آیا ہے تیرا رشتہ پیا منگدا اللہ دے نبی نے بھیجی آئے اینی گل کئی ماں چپ کر گئی اگو بیٹی کہندی اماں میں بڑی پریشان ہوں انہیں آکھا پتر پریشان نہ ہو تو ساڈی اکلوتی بیٹی ہیں پھلا وانگ تینوں پالیا ہے اسی پلائے دن کلانے ہوں اے تے ماڑا ہی بڑا غریب بھی بڑا تو گھبرانا پریشان نہ ہو اللہ دے نبی نال گل کر لینے ہاں مشورہ کر لینے ہاں انہیں آکھیا اماں میں تے ہجے بھی پریشان ہاں وہ پتر تو کس گلوں پریشان ہے اماں میں اس گلوں پریشان نہیں کہ تسی مشورہ پہ کر دے جے میں تے اس گلوں پریشان ہاں میرا ہاتھ کیوں نہیں دے دے ہاتھ دے وچ میرا نکاح کیوں نہیں جے پڑا دے دے نال اماں مشورے چھڑ دے گلا چھڑ دے میرا ہاتھ دے ہاتھ دے وچ پرا میرا نکاح دے نال مینوں کالا منظور ہے مینوں رنگ تو کالا منظور ہے اماں پیدا کرن والے رب دی قسم ہے جس نبی دے کندیاں تے پوری امت دا بوجھ ہووے او نبی کدی میرے بارے غلط فیصلہ نہیں کر سکدا گلاں کرنیاں سوکھیاں نے ایمان تے لے کے آؤ صحابہ انہیں ہاں تور کیڑے مشورے چ پئی بیختی نہیں پئی اینو کلایا کنے ہائے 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 اللہ